اما کہن لگی وے نبی ویکھایا رو کے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے۔ اماں کہن لگی رونا کیوں ہے؟ عرض کی تھی اماں جی نبی گھر نہیں ملے۔ امی کہن لگی وے تھوڑی دیریوں ڈیک لینا سی۔ عرض کی تھی اماں ڈکیا نہیں کدھر اماں دب ادب نہ ہو جاواں۔ اماں نے قدماں تو پڑ کے سینے لا لیا۔ اماں کہن لگی رونا تے جے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دی ہے تو ویس ماں دی خدمتی کری جاؤ انہوں ماں دیا دعا نے سارا جگ نبی دیا گلاں کرے جاؤ نبی تیریاں گلاں کرے۔ موضوع عظمت والدین اس حوالے نال قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار میں تہاڈا رب تہانوں ایک بات دی حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اولاد اپنے ماں باپ تے احسان کس طرح کر سکتی ہے؟ کیا کوئی بیٹا اپنے باپ دے قدم دباوے تے او اپنے باپ تے احسان کر رہے؟ اگر کوئی اپنی ماں دی خدمت کرے تے کیا او اپنی ماں تے احسان کر رہے؟ ہرگز نہیں۔ پھر اللہ قرآن کیوں بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے۔ فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے احسان ماں باپ نے تیرے تے کیتے نے نا ان احسانات دے بدلے چ ہن اپنے ماں باپ تے احسان کر۔ پتہ چلے آ کہ اولاد اپنے ماں پیاں دی کتنی بھی خدمت کرے اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ پتر تے اجے ماں پیاں دے احسان دے بدلے پہ ادا کردا ہے۔ یہ سبحان اللہ فرماؤ تے میں عظمت والدین تے قرآن پڑھا بھائی شاکوٹ والے ہو جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے دے میں نال لے جاؤں۔ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ جڑی ہن ہوا ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی چلنا شروع ہو گئی ہے نا اے میری تہاڈی آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا بعد وچ لوے پہلے او گنبد دا بوسا لے کے نا تے جا کے مدینے آکھے سونیا میں اکھی ویکھ کے آئیاں ادھی راتوں رات ڈھل گئی ہے تیرے غلام راواں چ بیٹھ کے تیریاں راواں پہ اڈیک دے اسٹیج اس واسطے اونچا بنائی دے کہ جڑے اسٹیج تے بیٹھن اونچے بیٹھن تے اونچی سبحان اللہ فرماؤ۔ ہاں تسی میرے گوانڈی ہو اس ویلے میرا ہمسایہ دا حق بہتا ہوندا بھائی تے بلوچنی والے فیصل آباد والے شاہکوٹ والے کوئی بھی چپ نہ رہے انی اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جاوے۔ میں دعا کرنا شاہ جی قبلہ علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے، رضوی صاحب آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنی امین الحج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف چ افطار کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جے اج گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا آخر راتی نبی پاک دے ماپیاں دی شان بیان ہوندی نہیں تے میں سبحان اللہ کہندا رہا۔ مینوں نہیں پتا ماپل والے لنگر پکایا کہ نہیں پر اے مینوں پتا تساں فریجہ چ لنگر چوکھا جوڑ کے رکھیا ماشاءاللہ او تسی کھا کے آئے ہو ماشاءاللہ تے او کئی ویلی نہ ڈاکٹر صاحب قبلہ ہون ہی پوچھن لگ پینے آسی صاحب اے جڑا قربانی دا گوشت ہوندا ہے اے بندہ محرمہ چ بھی کھا لیندا ہے؟ مطلب کہ جے لمبی پلانیں گے اللہ نبی محمدیہ نال بڑا پیار ہے۔ چھوٹی عید ایک دن رکھی تے لنگر والی رب نے بھی 3 دن رکھی ہے تے رب نے تینوں تاریخاں رولے والیاں رکھ چھوڑیاں چند دی 10ویں 11ویں تے 12ویں۔ آج کوئی بیلی کہے نا میں 11ویں نہیں کھاندا اللہ فرماتا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر آلن دے وڈی عید دا دہاڑا جنوں میں حسین دی 10ویں بھی کھواواں گا غوث دی 11ویں بھی کھواواں گا تے محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا۔ ہن جڑا مندا تے کھاندا ہاتھ چاہ کے اونچا جا بولے سبحان اللہ۔
سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. چار آیتاں میں قرآن دیا پڑھیاں. ان چاروں آیات بینات اللہ نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لے او بنی اسرائیل اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا. فرمایا اے اولاد یعقوب عبادت میری کرے آجے تے والدین نال احسان کرے آجے. آئیے ایک گل میں تو بنی اسرائیل دی ایک امت محمدیہ دی ایک آل رسول دی تے ایک صحاب رسول دی سناؤ. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام سفر کر رہے. اچانک پہاڑا میں جا کے اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما. اللہ فرمایا اس پہاڑی دے پیچھے چلے جاؤ تے اتھے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو. اللہ دے نبی پہاڑی دے پیچھے گئے تے دیکھا کہ اللہ والا بیٹھا ہے اکھیاں بند تے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ نبی نو ولی کو جاواں دی لوڑ کوئی نہیں. پر قرآن گواہ اللہ نے موسیٰ نو کدے خضر کو بھیجیا تے کدی اس ولی کو بھیجیا. تے رب نے دسیا کہ نبی نو ولی کو جاواں دی لوڑ نہیں پر میں نبی نو ولی کو بھیج کے دسنا چاہنا کدے زندگی چ اوکھا بھارا ویلا آ جائے تے انہاں دے بویاں تے آیا جے جڑے ویرانیاں چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے رہے. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم پاس گئے تے آپ نے فرمایا السلام علیکم. بابے نگاہ اٹھا کے دیکھا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ. آپ بیٹھ گئے تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ دے تے حضرت موسیٰ فرماندے نے مینوں خیال آیا اے بابے نو میں پہلی بار ملیا نو میرا نام کنے دسیا ہے. تے بابا اکھ کھول کے کہنے لگا لاجپال جیڑا تہانوں میرے کول بھیج سکدا ہے تے مینوں تہاڈا نام نہیں دس سکدا. اتنا کہہ کے بابے اکھیاں بند پھر تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ ویکھیا ایتھے گرائیں کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں. اے بابا سواری کتھوں لے آ کے دے گا. تے بابا پھر آنکھ کھول کے کہنے لگا تہانوں تے سواری چاہیے نا میں جتھوں بھی لے آ کے دیواں. اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کر لیاں. تے حضرت موسیٰ کلیم فرماتے نے مینوں خیال آیا اے ولی ہے میں نبی آئیں میرے دل چ چھاتیاں پہ مار دے. تائیوں میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھدے ہو رب دے نور نال ویکھدا ہے. میرا دل کردا اس اکھ دا ترجمہ میں حضرت پیر باہو کو نہ پہلے کروا کے دیواں. تسی نہیں بولے نہیں تے میں کروا دینا سی. ہاتھ ہو بندہ چک کے بولے جڑا زندہ بھی ہے تے جاگدا بھی ہے. نال دے بندے دا بھی سہارا کرا کے ہاتھ اٹھاؤ تے جگا کے بولو سبحان اللہ. ہر بندے سلطان نے فرمایا دل دریا اس سمندر روڈوں گیا کون دلا دیا جانے بچئی جیڑے بچئی بنجے مہانے وہ 14 طبقہ دلے دے اندر رب تمبو واگن تانے وہ جم جم جیوے مرشد باہو جیڑا دل
بٹ سب میں سیٹ کرو یار، اٹھ کے چلاؤ. جم جم جیوے او مرشد باہو تے دل دی رمد پچھانے ہو. میرے سائیں تاجدار چورا شریف فرما دے جڑے مرشد نو اے نہ پتا ہوئے اج میرے مرید گھر ہانڈی جو کچھ پکا بھی ہے کہ نہیں، انہوں مرشد کہلان دا حق ہی نہیں. جم جم جیوے مرشد باہو دل دی رمد پچھانے ہو. نوجوانوں شاہ کوٹ والیو جدو بابا یاد الہی تو فارغ ہویا نا تے بابے نے آکھیا عرض کی تھی نبی اللہ سواری آ جائے، فرمایا آ جائے. آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاتا ہے، کیونکہ موضوع عظمت والدین تے میں عظمت والدین ہی سنانی ہے. شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ کرے کوئی ایک بھی ماں باپ دا بے ادب اج ماں باپ دے ادب والا ہو کے جاوے. یقین کرے جے محفل کراؤن والے دی تے بخشش ہو ہی جانی ہے، آن والے دی بھی سارے دی ہو جانی ہے. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دی بارگاہ چ بابا کہنے لگا سواری آ جائے، فرمایا آ جائے. بابے نے فضا چ ویکھیا تے کہ بدل دا ٹکڑا اڑدا جا رہا، انگلی دا اشارہ کر کے نا بابا بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین تے آ جا، زمین تے آ جا. اللہ دے نبی فرما دے بابے نے اشارہ کیتا، بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا. عرض کردہ نبی اللہ بیجو سواری آ گئی ہے. حضرت موسیٰ کلیم فرما دے میں نبدانا تے بھول گیا. فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہے. کنیاں کو اللہ دیاں عبادتاں کر کے اللہ نو راضی کر لے آئی، کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی، کنیاں کو راتاں جا کے اللہ نو راضی کر لے آئی. بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا. بابے نے اللہ دے نبی دے سامنے ہاتھ جوڑ لے کہ رو کے کہنے لگا نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میریاں عبادتاں دا کمال ہے. فرمایا بابا ایسا نہ کتھوں لئی آنی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا. 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں. جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا تے امی کہن لگی وے پتر آ جاؤ ذرا جا بیمار ماں دے سینے نال لگ جاؤ. عرض کی تھی سونیا میں ماں دے سینے دے لیٹ گیا. امی نے عرض کی تھی نیلی چھت والے 20 سال میں جو منگ دی رہی ہوں میرا پتر میں نو لے آ کے دیندہ رہا. اج میں ٹر چلی ہوں میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینی. ماں نے عرض کی تھی اللہ میں پتر دے بڑا راضی چلی ہوں، ایک ہی عرض کرے چلی ہوں جی میں 20 سال میریاں مندہ رہا ہے، جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندہ میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہا. عرض کی تھی نبی اللہ جب ماں دے سینے تے لٹیا ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی. شاہ کوٹ والے ہو مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے. نہیں تے عید والے دن دیکھیا سکتے سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ مناتا سی تے جنہ دیا ماما ٹر گئی. وہ عید والے دن عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے پہ رون دے سن. ماں دی قدر پوچھنے کسے اس کو پوچھو جی دی ٹر گئی ہے. کہ یو بھی نے جنہاں نو ماما نو ملن واسطے قبرستان جانا پہندا انہوں نے گھر چ ماں نظری نہیں آتی. رضوی سامنوں روزانہ سنن والے بندے میں روزانہ انہوں نے سننا. میری ملت دے نوجوانوں میرے کو چند دن قبر ڈاکٹر صاحب ایک بڑے بڑے جب بابا جی بیٹھے میں اپنی عادت دے مطابق پوچھے بابا جی زندگی کیمیں دی گزری تے بابا جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دیتی تھیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے تے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل ہے. نوجوانوں میں دیکھا تے بابے دی آنکھیں چو موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں تے بابے دی ہاں ہی نکل گئیاں تے رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردہ کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے. کوٹھی چ جانا سارے نظری آندے نے ایک ماں نظری نہیں آندی.
ماں نہیں نظر آؤندی قدر پوچھنی ماں دی ہونا کلو پوچھ جنہ دی ٹر گئی آنے اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جی میں ابو کر دے سن عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے سر ننگا پیر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا ایک کون کرے رکھوالی اے ماما باج محمد بخشا ایک کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سارا دن میرے آقا کعبے چھپے کے روندے رہے شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں کہن لگی جو دی ماں بندائیوں بھی انجل نکرہ چی کلیاں بے کے نہ روندا اج کدے آدھا بھی باپ زندائیاں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولے آؤ جاکے ابو جہل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے چی آگئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کھدے میرے بھی ابو زندائیاں دے لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج کھدے میری ماں ہویا میں نہ زندائیاں دی انجھے نکرہ چی کلیاں بے کے نہ روندا پر میں کی کرا میرے ابو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں کہ مویاں ماں والے رو رو آپے چپے کر جان دے میری ملت دے نوجوانوں ماں دی قدر پوچھنے کسے اس کو پوچھ جدی ٹور گئی میں نہ چیز دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی کو مقام تے مرتبہ ملے ہے تو وہ ماں دی دعا نہ ملے گا میں کہنا ہے چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تے پتر ولی نہیں پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب نے خواہو حضرت خواجہ ویسے کرنی سید و تابعین تے خیر و تابعین دا مقام ہو جاگ دے سبحان اللہ کبھو تے گل سناو میں تے پہلے عرض کیتا میری سکریت ہے جو سبحان اللہ کہنا ہی ہونے وے جنہیں اپنی امی نو امی جی تے ابو نے ابو جی کہہ کے بلانا ہونے لگے پتہ نہیں جانے کیونکہ ماما نو تے جی کے اندر رواج نہیں رہا ابو نو جی تے کوئی نصیبہ والا کے اندر پر وہ بڑا ہی خوش بختی ہو جڑا امی نو بھی جی کہہ کے بلاوے تے ابو نو بھی جی کہہ کے بلاوے یا اللہ جڑا اچھا بولے امی نو جی تے ابو نو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے میرا دل کردہ جی سبحان اللہ اتنی بلند ہوئے فرشتے جھک جھک کے شاہ کوٹ والے بیکھن تے آکھن آؤ بستی ہے بابا 9 لکھ ہزاری دی جتھے محمد دا ملاد ہوندہ سننی سبحان اللہ کہہ کے جان دے کون ہے دیوالی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے میرے نبی نے عصر دی نماز پڑھی تے مشرق وال چہرہ کر کے نا اس طرح قمیض تے بٹن ہٹائے تے اس طرح کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویکھ دے رہے اگلا دن آیا تے پھر عصر دی نماز پڑھ کے نبی پاک کو اوتھے کھلو کے سینہ اقدس تو کپڑا ہٹا کے مشرق وال چہرہ انور تے لمبے لمبے سانس تیسرے دن پھر کیتا نا تے تیسرے دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تو نہ رہا گیا تے عرض کی تھی کملی والیا ادھر کی ہے
میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ بسدا ہے۔ صحابہ نو خیال آیا کملی والیا ایتھے کیوں کھلوندے ہو؟ فرمایا ایتھے آ کے کھلوواں مینوں رحمان دی خوشبو آندی ہے، یا انج سیال کوٹی پنجابی زبان تے شاہ کوٹی پنجابی زبان چ آکھاں تے میرے نبی نے فرمایا میں ایتھے آ کے کھلوواں مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں آوندیاں نے۔ صحابہ نو خیال آیا سونیا پتر تیرے پیچھے اساں قربان کر چھڑے، تن من دھن اساں وارے، سونیا مکہ چھڑ کے مدینے اسی آگے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے کملی والیا پیار کری جا رہے ہیں۔ عرض کیتی سونیا کون ہے؟ او کون ہے سونیا؟ قولیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے دن روزے چ گزر دینے، اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے۔ عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی، انہیں عرض کیتی اللہ شفا دے دے۔ فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ جب لوگ روندے نے حسد آئے، جب لوگ حسد نے روندا ہے۔ عرض کیتی سونے ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چون جاندہ ہی کوئی نہیں، آسمان دیاں گلیاں چے فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کیتی کملی والی آؤ ایڈا عاشق مدینے آندا کیوں نہیں؟ فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں، میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے۔ عرض کیتی سونے آئیوں دا نا کی ہے؟ فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے۔ عرض کیتی کملی والی آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا صحابہ آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھیا جے نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نکر چ بیٹھ جاؤ مدینے خبر ہو جاندی۔ کھوکھر برادران نے محفل کرائی۔ حق چاری یا علی رب اللہ یا کدرے شاہ کوڑ دے چوکے چ بیٹھے عاشق نو اے نہ لگے ہو رہے حضور نو میرا پتہ ہے کہ نہیں۔ فرمایا مودے ہاتھ تے ایک سفید رنگ دے نشان دس کے چلے آں، عاشق کدرے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہوئی جاندی ہے۔ ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آنا نا تے روز آکے تے ماں دے قدم دبانے، ماں اکھاں تو نبی نہیں سان تے ماں دا نام سی بیدار بی بی، قدم دبانے تے نالے روز کہنا اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں؟ نہیں سمجھے نہیں سمجھے یار آج بازار جانا ہوئے تے پتر ماں تے باپ نو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کو لو، او پوچھ دا ماں کو امی اجازت ہوئے تے نبی ویکھاواں؟ ماں نے روز کہنا پتر نہ جاویں، تو ٹر گئی ہوں میں بارگاہ جاواں گئی تو میرا پتر ہور کوئی نہیں نا، ایک کوئی میری اولاد ہے تے سونیا میں نو کون سنبھالے گا نہ جاویں۔ ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاندے۔ شاہ کوڑ دے سنی ماما دے پترو، میرے سیال کوڑ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے، انہاں دا نام سی حضرت مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ۔ شاہ جی قبلہ آپ اپنی تقریریں فرما دے سن جدو میں جلسے تے تقریر کرے جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ شاہ کوٹ والے ہون جدو محفل ختم ہونی ہے نا 3:30 بجے تساں گھر پہنچنا، جا کے دروازہ کھٹکا کے دیکھ لیا جی ماں جاگ دی ہونگی۔ رضوی صاحب نو تقریباً 29-30 سال گزر گئے سڑکاں تے،
मैनू 23 साल गुजर गए सड़कों ते साड़ी जिंदगी दियां रातां बाहर गुजरदियां ने असी सड़कों ते रात नूं जिहड़े माहौल वेखने तुसी नहीं वो देखे होवणगे जिंदगी च यकीन करिया जो सर्दियां दी बड़ी यख बस्ता रात सी कितने दूर दराज इलाके तो तकरीर करके सियालकोट अपने घर वापस पहुंचा डॉक्टर साहब तकरीबन रात 2:30 बजे का टाइम से मैं अपने घर की गली चो गुजरिया तो मेरे हमसाए मेरा एक क्लास फैलो सी मंजूर ਉਹਦੀ ਵਡੇਰੀ जी मां साडे मुहल्ले की चाची जान थे वो ना अब रात 2:30 बजे सर्दियों की रात के दरवाजे च बैठी मैं रुक गया मैं चाची जी खैर रात 2:30 बजे गली च बैठे हो ते ओ साडे मुहल्ले की बड़ी वडेरी जमाई तो मैनू कह लगी हाफिज जी वो मंजूर अजे काम तो नहीं आया उन्हें ओवर टाइम लगाना सी ते अज आया नहीं सारे घर वाले सुते ने रात 2:30 बजे गली च बैठी है क्यों वो मंजूर जो नहीं आया जड़ियां मावां ने झड़का मार लेंदे हो ना तुसी कदे रात लेट हो जाओ तो तुहाडे पास तुहाडियां अम्मी ते अबू नूं रात नींद ते नहीं आउंदी तुहाडे पास मौलाना यूसुफ सियालकोटी फरमाते ने मैं अद्धी रात वेले घर जाना ते मैं अजे जाके दरवाजे ते हाथ ही रखना कि अंदरों मेरी मां दी आवाज आउंदी है वे जूस बा आ गए नहीं समझे लोग बाहर हजरत साहब कहते ने अलामा साहब कहते ने हाथ चुमदे ने पर घर जड़ी अनपढ़ ते पेंडू ते सादी जी मां है ना उन्होंने तलफ्फुज़ ना यूसुफ कहना नहीं आउंदा उन्होंने यूसुफा कहना भी नहीं आउंदा पर प्यार ना कहती है जूसबा वे आ गए फरमाते सन अद्धी रात वेले खबरे केड़े प्यार ना जूसबा कहती है कलेजे ही ठंड पा देती है तेनों चीमा चट्ठा राजपूत राणा साहब जट साहब पट साहब मलिक साहब चौधरी साहब कहने वाले जमाने च लखा भी होणगे पर ओ जेड़ा तेनों पप्पू ते मिठू कह के मां बुलांदी है ना ए अम्मी टुर गई ना दीवारा ना लग के रोया करेगा ते आखेगा कोई उंज बुलावे जिवें अम्मी बुलांदी सी कोई उंज बुलावे जिवें अबू जी बुलांदे सी पर इन्ना वर्गा कोई होवे ते बुलावे ना इस जिंदगी च एक बार मिलदे मेरी मिल्लत दे नौजवानों मां दी कदर कुछ नहीं को खाजा वैसे करनी करो कुछ वेखन नबी जाना ते पुछदे मां कोल ने अम्मी जावा मौलाना यूसुफ दी मां दा इंतकाल होया ते गली च पे रोंदे सन किसी सीने ला के आख्या मौलवी जी चलो चली दे मेले मां टुर गई चुप कर जाओ ते चीख मार के रो के फरमाते ने मां ते जाना सी रोना ते इस गलवा जूसबा कौन आख्या करेगा कौन कलेजे ठंड पावे कौन मैंने जूस पाए आखे नौजवानों खाजा वैसे करनी थी मां ने आखना ना जावी एक दिन रोंदे अगर आए मां दे कदम दबा के रही जा रहे अर्ज की थी अम्मा जमा दिल लगे कलेजा फट जाएगा अर्ज की थी अम्मा अबू बकर हर वेले यार दी दीद कर देने उमर हर वेले यार दियां गल्लां सुन देने उस्मान ते अली हर वेले यार दे कोल बैठे ने अर्ज की थी अम्मा इजाजत दे दे नबी वे खाओ आके तेनों भी दसांगा सारा जग बनाने वाले ने अपना यार कितना कुछ सोना बनाया है नौजवानों मां ने कदमां दे ऊपर के सीने ला लिया अम्मी कह लगी वे रोना जाओ नबी वेखे खाजा वैस दियां दौड़ां लग गई अम्मा कह लगी वे ठहर जाओ मैं नबी ने सुने 4 पैर मदीने जांदियां लगदे ने ते 4 आंदियां लगदे ने 8 पैरां दा वेला देनी हो ते दौड़दा जावी नबी मिल पे ते वेखियावी ना मिले उड़ी ना ते ख्याल रखी पीछे मां भी उड़ी का कर दिया खाजा वैस ने ठंडे पानी दा घड़ा भरया मां दे सराने रखिया खाना पका के मां दे सराने रखिया टुरन लगिया मां दे कदम दबाई जा रहे अर्ज कर दने अम्मा दुआ करी सोना घर मिल जाए नौजवान इधर खाजा वैसे करनी टुरन लगे इधर मदीने अम्मा ऐसा फरमादियां ने नबी करीम हुजरे चो निकल गए दरवाजे च जाके मुड़ के फरमाया आशा नजर पार चले आओ मेरा एक मेहमान आवेगा ओ आवे उन जान ना देवी ओ मैनू वेखण आ रही है मैं भी उन्होंने वेखना है इधर खाजा वैसे करनी दौड़ दे मदीने वाले
आ रहे नाले अर्दा कर दी आ रहे कमली वाले यार तेरा उवैस पे आंदाई सोने तेरा उवैस पे आंदाई अर्दा कर देने या अल्लाह इन्नी जिंदगी दे दे एक बारी तेरा मही वेख आवां दौड़ दौड़ के पैरों में छल पै गई ऊंट दी खल दा लिबास फट गया वालों में धूड़ पै गई जेड़े वेले मदीने दियां दीवारां नजरी आईयां आशिक दियां चीखां निकल गईयां दीवारां चुमदे मिट्टी चुमदे ने निके निके बच्चों नूं सीने लगा के रोई जांदे ने फरमाते ने तुहाडे मुकद्दरां तों वारी जावां उन्हां हवावां च साह लैंदे जिथे मेरा माही साह लैंदा है टुरे टुरे नबी दे हुजरे दे बाहर आए बड़े अदब दे नाल दरवाजा खड़काया अमाया जा फरमांदियां कौन आप रो के कहन लगे अम्मा जी कुछ होवा ते दसा कौन सारी हस्ती यार पीछे मिटा आया अमाया जा फरमांदियां वे कित्थों आया है अर्ज कीती अम्मा जी यमन चो नबी दा उवैस आया है जरा नबी करीम ने बाहर भेजा जे मैं दीद करने आया अमाया जा फरमांदियां वे आने वाले वे नबी दे घर कोई नहीं आजा वैस दड़ों मार के रोन लग गए अर्ज कीती अल्लाह सारी जिंदगी उड़ीकां करदा रहा जावांगा मही वेख के आवांगा अज केड़ा गुनाह हो गया मेरी हाजरी क्या नहीं कबूल हुई अमाया सा फरमांदियां रोना ते थोड़ी देर मस्जिद नबी च बैठ जा उड़ीक ले ते नबी आ जांदे ने अर्ज कीती अम्मा जी उड़ीकां किवें पीछे मां पई उड़ीकां कर दी अर्ज कीती अम्मा जी नबी ते नहीं मिले जरा पर्दे से आ जाओ न जाती वारी ओ बेड़ा ही वेख जावां जिथे मेरा मही वसदा है अम्माया सा फरमांदियां मैं पर्दे से आ गई अंदर ही तो बिखरे वाला वाला आया ओ वाला दे नाल जमीन साफ करदा है दीवारां चुमदा है बेड़े दी मिट्टी चुमदा नाले रोंदा है फरमांदियां दी हालत वेख के मैं भी रोने लगी पई और रोंदा रोंदा बाहर निकले आओ दरवाजे च जाके उन्हें मुड़ के देखे आओ कहन लगा कमली वाले आओ बड़ी दूर तेरा दीवाना बस दई मिलने आया सटुर चले आओ मैं कुछ नहीं मंगता कोई अर्ज कर चले आओ जब क़यामत दा दिहाड़ा आवे अपने आशिकां दी गिनती करे विच मेरी गिनती कर ले मेरी गिनती कर तमाशा फरमादियां रोंदा ही निकल गया और निकलिया थोड़ी देर गुजरी ते हुजूर अंदर आ गए नबी पाक जो हुजरे च वेख के फरमाते ने आशा कोई आया सी अमाशा रो के अर्ज कर दिया सोने को तेरा उवैस आया सी मेरी सरकार ने फरमाया आशा किवें दा सी अर्ज कर दिया सोने पैरों में छाले ते वालों च धूड़ ऊंट दी खल दा फटिया लिबास या रसूल अल्लाह किधरों को दरवेश ही आया सी मेरे आका रो के फरमाया वाह आने वाले आप टुर गए ते खुशबुआं मुहम्मद दे बेड़े छड़ गए सरकार बाहर आके फरमाया सहाबा दौड़ो को मेरा उवैस ढूंढ के ले आओ सहाबा बड़ा दौड़े मगर खाजा वैसे करनी मदीने दी चू चू निकल गए शाहकोट वाले अज शाम ना पई तो उवैस मुड़ घर भी आ गए मां ने दरवाजा खुलने की आवाज सुनी ते अम्मा कहती वे उवैस आ गए दुख नाल बोलिया ही ना गया अम्मा कहन लगी वे नबी वेखाया रो के मां दे कदम पकड़ के अर्ज की थी अम्मा लगदा रोंदियां ही मर जाना है अम्मा कहन लगी रोना क्यों है अर्ज की थी अम्मा जी नबी घर नहीं मिले अम्मी कहन लगी वे थोड़ी देर उड़ीक लेना सी अर्ज की थी अम्मा उड़ीकिया नहीं किधर अम्मा तबीयत ना हो जावा अम्मा ने कदमां तो पड़ के सीने ला लिया अम्मा कहन लगी रोना जे तू मां दा एडा फरमा बरदार है चुप कर मां दुआ देंदी है तो वैस मां दी खिदमत करी जाओ इन मां दी दुआवां ने सारा जग नबी दियां गल्लां करे जाओ नबी तेरियां गल्लां करे वे जाओ वैस पुत्रा जग ते रब जिदियां गल्लां कर दे या रसूल अल्लाह नारे हैदरी या सैयदी मुर्शदी या नबी या
ਜਾਵੇ ਵੈਸ ਜੱਗ ਤੇ ਰੱਬ ਜਿਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਹੀ ਉਹ ਨਬੀ ਤੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰੇ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਸਰਦੀ ਵੀ ਨਹੀਂ ਪਈ